ਨਾਦੀ ਅਲੀ ਜੋ ਆ ਗਿਆ ਮੇਰੀ ਜ਼ੁਬਾਨ ਪਰ ਪੁੱਤਰਾ ਨਾਦੀ ਅਲੀ ਜੋ ਆ ਗਿਆ ਮੇਰੀ ਜ਼ੁਬਾਨ ਪਰ ਜਬਰੀਲ ਮੁਸਕੁਰਾਨੇ ਲੱਗੇ ਆਸਮਾਨ ਪਰ ਮੁਨਕਰ ਕੀ ਕਿਆ ਮਜਾਲ ਮੇਰੇ ਘਰ ਮੇ ਆ ਗੁਸੇ ਨਾਦੀ ਅਲੀ ਜੋ ਲਿਖਾ ਹੈ ਮੇਰੇ ਮਕਾਨ ਨਾਦੀ ਅਲੀ ਜੋ ਲਿਖਾ ਹੈ ਮੇਰੇ ਮਕਾਨ ਪਰ ਕਿਉਂਕਿ ਹਮ ਹਾਥ ਮੁਨਾਫਿਕ ਸੇ ਮਿਲਾਇਆ ਨਹੀਂ ਕਰਤੇ ہم ہاتھ منافق سے ملایا نہیں کرتے بے فیض درد کبھی جایا نہیں کرتے دیتا ہے خدا لیتے ہیں اولاد علی سے بے پیر کا رزق کبھی کھایا نہیں کرتے بے پیر کا رزق کبھی کھایا نہیں کرتے توجہ میرا بھائی مولا علی رنگے ایک جنگل وچوں تے جنگل نوں لگ گئی اگ بیٹھا سی ایک سپ سپ نے آکھیا یا علی مجھے بچا مولا علی نے ساتھ اٹھایا ایتھے ایک بلی مر گئی حضور میں بھی شڑ لگی یا علی سرکار نے بلی اٹھائی تے کچھ لئی با جنگل ہو گیا فرمایا اترو مارو گا بلی گئی چھال مار کے تھلے سپ نے کیتی ضد ضد کردا نا سپ آج دا سپ بھی ضد کردا ہے ٹھیک ہے جناب ضد کیتی انہاں کہا میں نہیں اترنا میں تینوں کی بیماری ہے انہاں کہا ڈنگنا ہے آواز ہے تینوں نہیں پتہ علی ہے میں ڈنگنا بلی اپنی بولی چکی یا علی سانو اجازت دیو اسی دسیے کہ مولا علی نو کیویں ڈنگی رہے آپ نے بلی نو اشارہ فرمایا بلی نے سپ نو منہ پایا انج چھال مار کے تھلے پار فٹیا مولا علی نے پیار دے نال بلی دی کنڈ دے ہاتھ رکھیا تو جی میں مائک رکھ دیاں گا اگر میرے فیصلے دے مطابق تیری سبحان اللہ دی آواز نہ آئی ایڈا مینوں بھی کوئی نہیں کہ میں مکنا تیسرا چمڑ جاواں گا کاش بیٹے تے رضوان بھائی دا حکم ورنہ میں اتنا لمبا چوڑا ٹائم لینے دا عادی نہیں تسی مینوں جان دیو میں اپنے مزاج دا بندہ بزرگاں دے قدماں تے ہاتھ علماء حق دے قدماں تے ہاتھ ایمان دی نظر نہ سوچو اج وی بلی گوجرے دی پھڑ لو تے پما منڈی بہادر دی پھڑو پما ہندوستان دی پھڑو تے پما انگلستان دی پھڑو پما امریکہ چلا لو تے پما افغانستان چلا لو ہووے بلی گدڑ نہیں بلی پھڑ لو اودے چارے پیر بنو اوتھوں تھلے سٹو بلی دی کنڈ نہیں لگدی جے دی کنڈ تے ایک واری مولا علی ہاتھ پھیرے اللہ اللہ آئے ہوئے صدقے او تیری سبحان اللہ دی چپ تو نہ ہے ہیں جے دی کنڈ تے ایک مولا علی ایک واری ہاتھ رکھے بلی دی نسل ہے چھڑے قیامت دی صبح تک اودی کنڈ نہ لگے
क्यों ना जो मोहम्मद अली अली पाक का जिक्र शुरू किया तो फिर मोहम्मद अली फिर उची पक्के जेड़ा दस मंगे हजार दो दुआ देंदा कि नहीं सदके जावा मौला अली को रोटी मंगी एक दिती ते सत्तर उठ शबीर जीवे तेरा असगर जीवे तेरा अकबर जीवे तेरा गाजी जीवे तेरा काशिम जीवे आपकी मोहब्बत का हमेशा ममनून रहूंगा, बहुत शुक्रिया, क्योंकि उलमाए किराम तशरीफ फरमा तो हमेशा अदब के पहलू में मैं उन्हें भी दिल नहीं तोड़िया और अपने आप को भी बचाया, ताकि मेरे जाने के बाद उलमा हक जो है अलहमदुल्ला फकीर के जो है, क्योंकि मैं एक अच्छे आलमे दीन का मुरीद हूं, जिनके सामने बैठ कर मैं तो क्या बड़े बड़े लोग गुरमे करम बने, उन लोगों का नौकर हूँ। दुआ करता हूँ अल्लाह मदनी साहब केलानी जो के खुशबू है हजरत दरबार आलिया क्याले वाला शरीफ की, आज उनको मैं मुबारकबाद पेश करता हूँ।